العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون ثم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم المعصومين سبحان اللہ. ایک پھر درود شریف پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جتوں اپنا بھائی بیان نظامی پڑھتا ہے نا جنہ زور لا کے اتنے تک تو نہیں اسی پڑھ سکتے لیکن صرف کوشش محبت اور قبول کرے جی دوست مل کے بھی پڑھن گے اور ساڈا عقیدہ بھی یہ بھی الحمدللہ سما الحمدللہ. کیڑا عقیدہ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. نہیں عقیدہ ہے اے گرامی قدر احباب سارے بزرگ فرماتے ہیں جی عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں شدہ مدہ زیرہ زبرہ سب شان تیری وچ آئیاں. شدہ مدہ زیرہ زبرہ سب شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی تے خاصا رمضاں پائیاں. پھر میرے نال مل کے پڑھ لو وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے بولو بولو ہر ورکے تے او دیاں لکھیاں نے. گویا کہ الحمد تو لے کے والناس تائیں گویا کہ الحمد تو لے کے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں
جدیاں ہندیاں کالیاں راتاں لکھیاں نے جدیاں ہندیاں کالیاں راتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اور قابل غور جلنا ظلم کمایا اے نال محمد دے جلنا ظلم کمایا نال محمد دے اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اور پنج تن دے ہر فرد دا حاکم نوکر ہاں پنج تن دے ہر فرد دا حاکم نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے صاحب کے بعد آیتی بعد احترام قابل صاحب احترام بزرگوں دوستو بہانہ تقریب سعید قاب پذیر ہے دعا ہے خالق کائنات جل وعلا اس تقریب سعید سب کے سمساریانوں دین سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے فکری گفتگو دے والے نال چند ایک باتاں انشاءاللہ تعالی جویں حضرت طاہری صاحب نے فرمایا کہ 9:45 بجے اسی دعا کرنی ہے خوش ہو جو بولو تو صحیح اللہ یاد رکھیا جے ایک کرسی تے ایک مائک ہے جیدے ہتھی چڑھ جائے وہ چھڈ دا نہیں جے انہوں لونا ہی پیندا ہے کرسی تے بھی جڑا بہ جائے انہوں بھی کھچ کے لونا پیندا ہے جیدے ہتھے مائک آ جائے وہ بھی پھر آندا کوئی روے نہ روے کرسی والا تے ہوئے ہی ہوئے گا نا تو اس واسطے یہ خیر الکلام ما قل ودل یہ اصول ہے خیر الکلام ما قل ودل مطلب ہے کہ تھوڑی گفتگو ہوئے دلالت زیادہ گفتگو تے ہوئے گفتگو تھوڑی ہوئے مطلب پلے پین والی ہوئے اے نہ ساری رات روندی رہی تے مریا کوئی بھی نہ انج نہیں ہونا چاہیے اللہ جی بڑا سواد آیا بڑا مزہ آیا نہیں بھئی گرامی قدر احباب میں فکری لحاظ نال 2 آیات طیبات دا تلاوت دا شرف حاصل کیتا ہے اسی حوالے نال یہ مختصر جی گفتگو اور محاصل زندگی دا گرامی قدر احباب خالق کائنات جل وعلا نے بہت ساری عبادات حضرت انسان اور خاص کر کے مسلمان تھے فرض فرمائی اور انہاں ساریاں عبادتاں چوں جیڑی فضیلت والیاں عبادتاں نے روزہ ہے حج زکات خیرات احسان ہے لوکاں نال بھلائی ہے فضیلت والیاں چیزاں نے فضیلت والی عبادت ہے لیکن پورے اسلام دے اندر توجہ فرمایا جائے پورے اسلام دے اندر جس عبادت نو افضل العبادت ہوندا شرف حاصل ہے اور نماز ہے سبحان اللہ افضل العبادت تمام عبادات تو تمام وظائف تو ما حاصل انسان دا خالق کائنات چاہتا ہے اقیم الصلاۃ ذکری نماز قائم کرو ساڈی یاد واسطے خالق کائنات جل وعلا نے قرآن عزیز برہان رشید اندر ارشاد فرمایا 18واں سپارہ پہلی آیت طیبہ سورۃ مومنون قد افلح المؤمنون
تحقیق ایمان والے فلاں پا گئے الذین هم فی صلاتہم خاشعون جڑے اپنی نمازاں دے اندر گڑ گڑاؤندے نے گرامی قدر احباب اس حدیث طیبہ دے اندر فلاح کامیابی دا تذکرہ فرمایا اور اے دے بالکل نال ارشاد فرمایا کہ کامیاب ایمان والے ہون گے کیا سارے ایمان والے کامیاب ہون گے جنہاں صرف کلمہ پڑھیا نرا کلمہ پڑھیا عمل نہ کیتا فرمایا نہیں اصول بیان فرمایا قد افلح المومنون مومن کامیاب ہون گے او مومن جڑے الذین هم فی صلاتہم خاشعون نماز بھی پڑھ دینے تے نماز دے اندر خشوع و خضوع بھی کر دے نری نماز نہیں ذرا توجہ کرے آجے نبی کریم علیہ السلام نے ایک حدیث پاک کے سرکار فرمایا بہت سارے نمازی ایسے ہیں کہ جنہاں نو سوائے تھکاوٹ تو کوئی شے حاصل نہیں ہوتی مطلب ہے کہ انہاں دی نماز نہ ظاہری ٹھیک ہے نہ باطنی ٹھیک ہے مطلب ہے کہ ہر شے دو رخ دو جہتاں ہوندیاں نے ایک ظاہری جہت ہے اور ایک باطنی جہت ہے اور میں نماز دی بھی اسی طرح ہی ہے ظاہری جہاد چوں او دے ارکان فرائض واجبات اور گرامی قدر احباب عمل کثیر تو اپنے آپ کو بچایا جائے یہ ظاہری حالت ہے لیکن یہ جڑی باطنی حالت ہے وہ خشوع و خضوع ہے نری نماز نہیں یہ قیام قرات رکوع سجدہ بازی ٹکراں فی زمانہ دی اسی طرح ہی ہے اسی نماز گھٹ پڑھنے ہیں تے ٹکراں بہتیاں مارنے ہیں چنجاں بہتیاں مارنے ہیں نماز دے خیال دی وجہ ہے کہ دنیا دی اندر مصروفیت اور مشغولیت اور غفلت عادتوں بڑھ گئی ادھر اللہ اکبر آکھیا دے ادھروں دکان دا خیال آ گیا اللہ اکبر آ گیا حساب کتاب ہر شاید بھلی ہوئی بھی پتہ ہے جڑے نماز پڑھتے ہیں بھلی ہوئی بھی گل نماز نیتی ہے تو یاد آ جاتی حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ دی بارگاہ عالیہ دے اندر ایک شخص آیا تے آگے آخر لگا حضور میں ایک شے خزانہ دفن کر کے بھول گیا ہاں میرے علم چ نہیں آتا پیا آپ نے فرمایا بھائی وضو کر تے 100 نفل پڑھ اس وضو کیتا بس سالے نیت ہی کیتی ہے پہلے نفل جی یاد آ گیا اس 2 مکمل کر کے چلیا یاد آ گیا جی فرمایا کہ جی 100 پڑھ لیں تے تیرے لیے فائدہ ہی ہوئے لیکن بھلی ہوئی گل نماز وچ ایدی وجہ ہے کہ اسی غفلت اور دنیا داری اور کاروباری مشغولیت کے اندر ایڈے مصروف ہو گئے کہ اللہ اکبر کہہ کے نماز بھی گرامی قدر احباب پڑھنے ہیں لیکن فی زمانہ یہ بھی خیال ہے کہ جنہیں مہنگی جتی لئی ہوئے تے اگلی صاف سے کھڑوتا ہوئے ادھروں اللہ اکبر دیئے تے پیچھو خیال جتی دا بھی ہوتا ہے کہ تے چکی نہ جائے تے چکی پھر بھی جاتی ہے دوستان عزیز توجہ فرمایا جے اللہ دینا ہم فی صلاتہم خاشعون اے دے حوالے نال کہ نماز دے اندر خشوع دا تعلق ظاہر نال اور خضوع دا تعلق باطن دے نال مطلب اے ہے کہ جسم سے سارے ارکان اور سارے شرائط و واجبات دے لحاظ دے نال بندہ کھڑا ہوئے اینی حرکت بھی نہ کرے نبی کریم علیہ السلام نے ایک شخص کو کیا کہ نماز دی حالت سے داڑھی نال کھیلدا پیا اور بہت سارے ایسے افراد تسی ویکھو گے جڑے ایتھے ہاتھ رکھ کے نماز پڑھدے نے ایتھے ہاتھ رکھ کے اینج لگے رہندے میں کئیاں نوں ویکھیا ایتھے ہاتھ رکھ کے تے ایسے ہاتھ لگے رہندے نبی کریم علیہ السلام نے ایک بندے نوں داڑھی نال کھیلدا ہویا دیکھیا فرمایا کہ دیکھو یہ حالت نماز نماز وچ نہیں انہوں خیال ہی نہیں کہ نماز کیڑی شے نوں آکھدے نے نماز ہے کہ اپنے آپ کو بندہ غافل ہو جائے اور بالکل اللہ دی بارگاہ دے اندر آ کے سارے خیالات ساری چیزاں بس چچو باہر چھڑ کے آ جائے اللہ دی بارگاہ چ اس انداز چ کھڑا ہوئے کہ جسم بھی اس انداز چ اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہوئے کہ میں مجرمانہ کھڑا ہوا تے دل بھی حضور قلب ہوئے
اندروں بھی حاضر ہوئے تے باہروں بھی جسم بھی یہ خیال دیکھنا والا خیال نہ کرے خرے نماز پڑھدا پیا کہ نہیں پڑھدا پیا. خشوع و خضوع نبی کریم علیہ السلام دی بارگاہ بخاری مسلم ابو داؤد شریف کے اندر پہلے حدیث پاک لمبی حدیث پاک ہے. نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت جبریل علیہ السلام آئے آکے آقا علیہ السلام دی بارگاہ سوال کر کچھ سوالات صحابہ کرام تشریف فرما نے انہوں نے سمجھاؤਣ واسطے مل احسان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور احسان کس کو کہتے ہیں؟ تو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ان تعبد اللہ کأنک تراہ نماز انج پڑھو جی میں تسی رب نو ویکھدے جے پے فإن لم تکن تراہ فإنہ یراک فرمایا کہ اگر تسی اونوں نہیں ویکھ سکدے پھر انج خیال کرو کہ وہ سانو ویکھدا ہے. یہ خیال پختہ ہو جائے صرف نماز وچ ہی نہیں فرمایا کہ ہر کام کرن دے ویلے تول دے پیا تے خیال کرے اللہ ویکھدا ہے پیا. سودا کر دے پیا خیال کرے کہ میں ڈنڈی تے نہیں ماردا پیا, میں ایویں قسم سے نہیں کھاندا پیا جھوٹی, رب ویکھدا ہے پیا. میں تنہائی وچ محلے والے نہیں ویکھدے پے, رب تے ویکھدا ہے نا پیا. میرے اعمال کردار کیسے نے کوئی ویکھے نہ ویکھے, ایک ذات ایسی ہے جڑی خیالات تے بھی پہرا دین والی ہے. تے پھر ہر ویلے جدوں خیال پکا ہو جائے کہ رب ویکھدا ہے, رب ویکھدا ہے, اور میں کو وہ بھی ویلا آئے گا کہ تم آکھے گا میں رب نو ویکھنا وا. نماز ایسے پڑھو. لیکن گرامی قدر احباب ساڈی نماز دی تے صورتحال اس طرح ہے, نمازاں بھی پڑھی جاؤ, چھریاں بھی پھیری جاؤ, نمازاں بھی پڑھی جاؤ, برے کام بدعمالیاں بھی کیتی جاؤ. او میں دساں نبی کریم علیہ السلام دے زمانات دے اندر تبلیغ رسالت امام صلی اللہ علیہ وسلم کیسی ہے؟ اسی دیانے بڑا نمازی بڑھ گئی, داڑھی رکھی ہے, تم کرنا کی ہے آئی صاحب خیال کریا کرو اور تو حج کر لیا. یعنی ساڈے اسی کیویں ٹچکرا کرنے ہیں نمازیاں نو, داڑھی والیاں نو, مولویاں نو, علماء کرام نو, اسی کس طرح کرنے ہیں؟ اور تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا انداز مبارک ذرا توجہ فرمایا جی. امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آکھیاں دن سونیاں واللیل دیاں زلفاں والیاں مازاق دے نینا والیاں سونیاں ایک بندہ ہے ساڈا پیر بھائی ہے, نماز بھی پڑھدا ہے, سیٹا کے بھی ماردا ہے, چوریاں بھی کردا ہے, برائیاں بھی کردا ہے, ساڈے نال نمازاں بھی پڑھدا ہے. نبی کریم علیہ السلام نے انہوں بلا کے اے نہیں آکھیا اوے کی کرنا ہے, نماز بھی پڑھنا ہے جویں اسی آکھنے ہاں, اوے نماز بھی پڑھنا ہے تے کی کرنا ہے, اے جناب اے عمل بھی کرنا ہے تے نماز بھی پڑھنا ہے, پھر بھی تینوں خیال نہیں آندا. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اینو نماز پڑھن دیو, نماز اینو پٹھے کماں تو بچا لوے گی. جے اونوں اسی ڈک دے رب قرآن چ ارشاد فرماوندا ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر, فرمایا بے شک نماز برائی تے برے کماں تو, بے حیائی والے کماں تو روک دیے. جیڑا بندہ نمازی بھی بن کے پھرے لیکن بریاں عادتاں تو نہ بچدا ہوے, او پھر خیال کرے میری نماز کیڑی کسے کھاتے دی نہیں, میں نماز بھی پڑھا. حضرت خواجہ قمر الدین سیالوی شیخ الاسلام رحمت اللہ علیہ آپ کو کسی نے پوچھا حضور کیویں پتہ لگے گا ساری نماز قبول ہوئی ہے یا نہیں قبول ہوئی؟ فرمایا جدوں پٹھے کماں تو بچ جائیں سبز قبول ہونا شروع ہو گیا. لیکن گرامی قدر احباب تبلیغ رسالت امام صلی اللہ تعالی علیہ وسلم کیسی ہے؟ اور گرامی قدر تاجدار کائنات فخر موجودات صلی اللہ علیہ وسلم دے غلاموں نماز کنج پڑھنی ہے, نماز وچ کھڑا ہو کے خشوع و خضوع اپنے دل دے حال نو ویکھنا ہے, باہر خیال نہ کرے. کچھ لوگ آکھدے نے لو جی حضرت جی نماز بڑے گندے خیال ہوندے. یہ اج دے نوجوان دا سوال ہے جڑے ساری رات فحش تصویراں گندیاں ویڈیو ویکھدے نے اور گندے مناظر ویکھدے نے. جدوں گندے مناظر ویکھن گے او خیالات ذہن دے اندر گھومدے رہندے نے, نماز وچ
وچ بھی مینوں گندے خیال آندے نے میں کی کراں اے دے بارے دے اندر مسئلہ سماعت فرما لو کوئی بڑی گل نہیں حضرت شیر خدا تاجدار حالات رضی اللہ تعالی فرما دے نے اوے نماز وچ خیال دا ہونا برا نہیں خیال دے پیچھے لگ جانا برا کام ہے صاحب ایمان بندے دی علامت یہ شیطان خیالات دی طرف بندے لے جاتا ہے بندہ کوشش کرے بس ایک کوشش کرے یار رب ویکھدا ہے پیا رب ویکھدا ہے پیا او گرامی قدر احباب کہ نماز کیجے پڑھے کئی آندے نا نماز یا کہ نماز پڑھیے وہ آندے جاؤ تو ہی مسیتیں پڑھو ہی عشق دی نماز پڑھنے اسی عشق دی نماز پڑھنے میں دس رہا عشق دی نماز کنوں آکھدے نے بوٹی پی کے جنابی علی چرس بھنگ پی کے کڑے پا کے مدراں پا کے انج عشق دیاں نمازاں نہیں ہوندیاں نے عشق دیاں نمازاں کنج دیاں نے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ ہیں بی بی ہے لیکن مقام ولایت اللہ نے عطا فرمایا اپنے گھر دے اندر نماز پڑھ دیاں نے پیاں کثرت نوافل دے اندر مشغول و مصروف نے ایک چور آ گیا جنابی علی تلاش کرتے ہیں پیا کدی اندر کدی باہر کدی سین وچ کدی نکراں وچ کوئی شے نہیں لبھی نیرا بھی ہے سی اور چپ کر کے کھلوتا ہے تے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ آپ نے سلام پھیریا تے سلام پھیر کے آپ فرماتے نے اچھے دیہاڑی چاننے کچھ نہیں لبدا تو نیرے چ لب رہا پیا ایتھے دیہاڑی کچھ نہیں لبدا تو چاننے جناب علی ایتھے جناب تو نیرے لبنا ہے پیا جدوں جان لگا آپ نے فرمایا ہن آ گیا ہے آ میں تینوں عطا کر دیاں جنہ عشق نمازاں پڑھیاں کھڑی دے تاجدار حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں جنہ او عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے ہوتے اج بھی دیوے بل عشق نمازاں پڑھیاں آپ رحمت اللہ علیہ آپ نے فرمایا آئے اللہ دیا بندیاں وضو کر اس وضو کیتا فرمایا اے مصلی یہ دیتے نیت بند دو نفلاں دی او بندہ نیت بن کے کھڑا ہو گیا دو نفل پڑھے نے پھر دو نیت کر لی دو پڑھے نے پھر دو نیت کر لی ہن جدوں سلام پھیریا حضرت رابعہ بصری فرماندیاں نے ٹھہر جا پڑھ لی جننے مرضی نفل میں دو آکھیا اے تو پڑھی جا رہا ہے اکھ لگا بی بی اج تک ککھ نہیں ملیا جڑا اج نفلاں وچ لب نہیں مسلمان نظر توجہ کر نوجوانہ ہر کام واسطے ساڈے کول ٹائم دکان واسطے ٹائم موبائل واسطے ٹائم شادی بیاہ واسطے ساڈے کول ٹائم بالا بچیاں نوں اوٹنگ سیر تے لے جان واسطے ساڈے واسطے ٹائم اے دنیا واسطے اے جناب علی فاراور 24 گھنٹے ساڈا ٹائم ہے اوے 15 منٹ اونوں نہیں دے سکدا جن نے زندگی بنائی ہے اے جن نے ہر شے عطا فرمائی ہے خالق کائنات جل وعلا نے قرآن عزیز قرآن رشید کے اندر ارشاد فرمایا فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا فرمایا سونیا بڑے پچھوں ہون گے انہاں دے پچھوں ہون والے جڑے نماز نہیں پڑھن گے جڑے نماز نہیں پڑھ گے مطلب شہوات اپنی خواہشات نفسانیاں دی اتباع کرن گے اپنے نفس دے مرید ہو جان گے فرمایا فسوف یلقون غیا ان قریب وادی غی جہنم دی ایک وادی او دے اندر سٹیا جائے گا مسلمان ذرا غور کر سورۃ مدثر دے اندر رب فرماوندا ہے جدوں جنتی جنت وچ جا رہے ہون گے دوزخی دوزخ وچ جا رہے ہون گے اے جنابی علی اے جنتی جہنمیاں نو سوال کرن گے قالو اے
سوال کرنے گے اے جناب علی جنتی پوچھن گے کہ جناب یا تساءلون سوال کرنے گے جہنمیاں نو جناب ادھر کیوں جا رہا ہے جے جہنمی آکھن گے لم ذرا توجہ کریا دے جڑے نماز نہیں پڑھ دے قرآن خالق کائنات نے فرمایا ہے جہنمی آکھن گے لم نکو من المصلین او اسی نماز نہیں سا پڑھ دے ولم نکو نطعم المسکین اسی مسکیناں نو کھانا نہیں سا کھوا دے آویلیا ذرا توجہ کر نہ نماز پڑھن دی کتنی بڑی سزا ہے میرے محبوب علیہ السلام فرماتے ہیں کافر تے مسلمان وچ فرق نماز دا ہے کافر نماز نہیں پڑھدا مسلمان نماز پڑھدا ہے امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا قیامت والے دن سب تو پہلا سوال نماز دا سب تو پہلا سوال نماز دا اگر نماز دے سوال وچوں پاس ہو گیا پھر سمجھ گل بن جائے گی لیکن اسی اپنے آپ تے غور و فکر تدبر کریے اسی پڑھنے یا تے کی ہو جی پڑھنے یا تے کئی دا پڑھ دے ہی نہیں الا ماشاءاللہ اس واسطے دوستان عزیز نماز دی پابندی کر میرے محبوب علیہ السلام ارشاد فرماتے ہیں کہ جناب علی خالق کائنات نے ارشاد فرمایا من اعرض عن ذکری جڑا میرے ذکر تو اعراض کرے فسوف جناب علی تنقا فرمایا اسی او دا رزق تنگ کر دیاں گے کاروباری مسائل بابیاں اگے بیان کرن والے طبیعتاں دھاگیاں وال بھجن والے مولویاں کولوں دعاواں کروان والے او 8 دناں بعد یاسین قرآن دا جناب علی یاسین دکان وچ پڑھان والیا ذرا توجہ کر لے میرے محبوب کریم علیہ السلام تے نازل ہون والی کتاب دے اندر رب فرمایا جڑا میرے ذکر تو اعراض کرے گا اسی او دی دنیا تنگ کر دیاں گے فرمایا جڑا رب نو راضی کرن واسطے او دے ذکر نال اپنا تن من دن خوش کردا ہے رب دنیا دے سارے مسائل حل فرما دوستان عزیز اے نے جنابی علی ٹائم ہو گیا حضرت جی ایک گل کر لیے پھر انشاءاللہ سبحان اللہ نماز دی طرف جنابی علی توجہ نہیں آج دے جنابی 85% نوجوان ایسے نے جنہاں وچوں 75 ایسے نے جڑے صرف مغرب دی پڑھ دے نے یا کوئی عشاء دی پڑھ لے کوئی عصر دی پڑھ لے یاد رکھیا جے مسئلہ کسے مفتی صاحب کو پوچھ لینا جڑا ایک پڑھے دوسری نہ پڑھے وہ نمازی نہیں جڑا 3 پڑھے چوتھی پنجویں نہ پڑھے وہ بھی نمازی نہیں فرمایا نمازی دا اطلاق او دے تے ہوندا جڑا 5 نمازاں پڑھے جڑا 5 نمازاں پڑھے کتنی فضیلت ہے الیا کتنی فضیلت ہے میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا میں فرضاں دی گل نہیں کردا آقا علیہ السلام نے فرمایا جڑا فجر دیاں 2 سنتاں پڑھے فجر تو پہلے 2 سنتاں پڑھے آقا علیہ السلام نے فرمایا دنیا ما فیہا دنیا تے دنیا دے اندر جو کچھ بھی ہے فرمایا اے دے نالوں بہتر اللہ اجر عطا فرما چھڑدا ہے صرف فجر دیاں پہلیاں 2 سنتاں نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا انہاں دی ادائیگی کر لوے اللہ تبارک و تعالی دنیا ما فیہا جو کچھ دنیا دے دنیا اللہ عطا فرما چھڑدا ہے اے دے نالوں زیادہ اجر ہے فرائض دی اپنی شان ہے لیکن دوستان عزیز تاجدار کائنات فخر موجودات صلی اللہ تعالی علیہ وسلم معراج والی رات آپ جدوں جہنم دی شہر واسطے یعنی مشاہدے واسطے تشریف لے گئے آپ نے ایک قوم نو ویکھیا ذرا توجہ کرنا قوم نو ویکھیا فرشتے پتھر مار مار کے انہاں دے سر توڑ دینے پہ سر جناب چورا چور ٹوٹ جاندے نے بالکل سر کیما بن جاندے نے پھر جڑ جاندے نے پھر پتھر پھر جڑ جاندے نے پھر پتھر اے جناب علی آقا علیہ السلام نے فرمایا جبرائیل حکم ہوئے رب دے حبیب فرمائے کیسی قوم ہے جنہاں دے سر پتھراں نال توڑے جا رہے ہیں کچلے جا رہے ہیں پھر صحیح یا رسول اللہ یہ آپ دی قوم دے او لوگ نے جڑے نماز نہیں پڑھ دے اے او لوگ نے جڑے نماز نہیں پڑھ دے جڑے اج قمر اللہ
دی بارگاہ چ نہیں جھکاوندے اج جناب یہ سر سجدے دے اندر نہیں جھکاوندے لیکن گرامی قدر احباب قیامت دا دن ہوئے گا رب کائنات فرمائے گا سجدہ کرو میری بارگاہ لیا دی اندر سجدہ کرو اے جناب یہ سجدہ او کرے گا جن نے ایتھے سجدہ کیتا ہے سورۃ قلم پڑھ کے دیکھو اللہ فرماتا ہے یوم یکشف عن ساق ویدعون الی السجود اور میں قیامت والے دن کوشش بھی کرنگے لیکن انہاں دیاں قبراں بالکل سیسا پلائی دیوار بن جان گیا کوشش کرن دے باوجود بھی چک نہیں سکن گے چکے گا وہی جڑا دنیا دے چکدا رہا آؤ دوستان عزیز لو جی گل میں ختم کر دیاں اس جملے تھے کہ جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مر دے ایک تیری نماز ایک میری نماز نماز دے اندر دنیاوی خیالات ہوندے نے کاروبار دے خیال ہوندے نے اج کی کمایا ہے اج کی گوایا ہے ایک گاہک کھڑوتے ہون گے چھیتی کر لیں گاہک کھڑوتے ہون گے ذرا توجہ کریں جے دکاندارو اے میرے گاہک کھڑوتے نے اے بھی خیال ہوندا ہے ایک اج جناب دی سیل کم ہوئی ہے اے بھی خیال ہوندا ہے ایک ساڈے خیالات نے لیکن ایک کہ اللہ والیاں دی نماز حضرت پیر سیال شیخ الاسلام والمسلمین خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ دی کرامت بیان کرنے والا خرے بابا 2-4 سال دی گل ہے او نہ جنہ سنیا او کرامت بیان کر دینے آپ فرما دینے آپ دایا آستانہ عالیہ پیر پٹھان توسا شریف خواجہ سلیمان توسی رحمت اللہ علیہ آپ دے صاحبزادے سیال شریف آئے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ نے انہوں نے ویلکم اے پیر پٹھان دے استقبال فرمایا حضرت توجہ کریاں جے ظہر دی نماز دا ٹائم ہو گیا پیر صاحب نے جنابی ظہر دی نماز مسجد وچ با جماعت ادا کرن دا ارادہ فرمایا تو ایتھے رک کے ذرا گل سنیا جے با جماعت حالانکہ نماز دکان وچ بھی ہو سکتی ہے مکان وچ بھی ہو سکتی ہے لیکن فرمایا جڑا جان بوجھ کے جماعت نو ترک کرے او گناہگار ہے جڑے آندے نے حالے ٹائم ہے حالے ہے ٹائم نماز پڑھ لاں گے جماعت گزار کے تے پھر کئی بیلی 5 منٹ رہندے نے مغرب دی اذان چ کئی اثر دی پڑھ دے ہوندے کئیاں نو ویکھیا میں جناب سارے روز ویکھ لیا کرو مشاہدہ لوگ خیال نہیں کردے اثر دی نماز مغرب دی 5 منٹ تو پہلے نا بھی اس طرح نہیں دین ساڈی مرضی دا نہیں دین اللہ دے رسول لے کے آئے نے جو اصول قوانین بیان فرمائے نے اودے مطابق چلنا پائے گا او گرامی قدر احباب مسجد بیچی نماز ایک صحابی رسول آیا کالے سلام کی بارگاہ نبی نے سن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں نبی ناواں میں مسیتے کیویں آواں ذرا توجہ کرے جی اسی دی اکھاں والے ہاں میں مسیتے کیویں آواں میں اناواں کالے سلام نے فرمایا حیا علی الصلاۃ حیا علی الفلاح کی آواز سنتے ہو حضور سننا پھر واقعہ مسیتے ہی آیا حیا علی الصلاۃ حیا علی الفلاح سننا ہے پھر مسیتے ہی آیا کر انے بندے نو اجازت نہیں تے اکھاں والا کیویں جنابی پیچھا پیچھا ہٹدا ہے امام الانبیاء علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی آپ دے بارے چ آپ رضی اللہ تعالی عنہ گرامی قدر احباب بہت بڑا مقام ہے ترجمان القرآن دا اعزاز حاصل ہے ترجمان القرآن چند صحابہ نے جنہ جو ایک حضرت سلیمان فارسی اور ایک حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اور ایک حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی آپ کا بڑا پایا گیا اکھاں دی بینائی چلی گئی محلے وچوں ایک بچے دی ڈیوٹی لائی یار ہاتھ پھڑ کے نہ میرا مسیتے لے جایا کر ایک دن آیا بچہ 8 دن آیا ایک دن آیا ہی نہیں نماز دا بھی ٹائم ہے حضرت عبداللہ بن عباس نے اللہ دی بارگاہ دی اندر دعا کی تھی یا اللہ نماز پڑھنی ہے تیری پتہ ہے تینوں میری بینائی خراب ہو گئی اکھاں تو نظر نہیں آتا آج بچہ بھی نہیں آیا سونیا میں نماز کیویں ادا کرا مینوں گلیاں دا پتہ نہیں مینوں بازار دا پتہ نہیں مینوں راستے دا پتہ نہیں آپ نے بھی درد نال آکھیا یا اللہ نماز جاندی ہے بھئی میں کیویں جاواں رب نے بنائی
پیسہ ہوئے سانوں دے درد ہوتا ہے 10 روپیے بھی گواچ جان یا 10 روپیے آج کری جیب تو گواچ گئے نے 50 روپیے گواچ گئے نے ساری دیہڑی فکر لگا رہندا ہے میرے بیلیو کبھی فکر لگا ہے آج میری فجر رہ گئی ہے کبھی فکر لگا ہے آج میری ظہر رہ گئی ہے کبھی فکر لگا ہے تے پتہ چلے گا مرن تو بعد اے تے پتہ چلے گا نمازاں دی حیثیت اوقات بیلیو دا کہ جناب علی اساں کیویں چھڈ دے رہے ایڈا سستا سودا نہیں جے دوستو اے نماز چھڈ کے گل نہیں جے بننی بندہ جننے مرضی وظیفے کر لوے جننے مرضی چلے لا لوے بندہ جو جننے مرضی حج بھی کر لوے اگر نماز دا پابند نہیں پھر سمجھ ساری عبادت بیکار ہے امام الانبیاء علیہ السلام دے غلاموں سرکار دا غلام حضرت خواجہ پیر سیال خواجہ قمر الدین سیالی رحمۃ اللہ علیہ آپ بھی ظہر دی نماز واسطے آپ دے مرشد خانے تو آپ دے صاحبزادے خواجہ سلیمان توسیع رحمۃ اللہ علیہ پیر پٹھان انہاں دے بیٹے آئے آپ پیر صاحب دے جنابی علی پچھلی صاحب سے کھڑے ہو گئے نماز ظہر پر توجہ کریا جائے پہلی رکعت ہوئی نماز عشق جنوں کہندے نے ایک ساڈی نماز خیالاں تو باہر ہی نہیں ہوندے پہلی رکعت دا پہلا سجدہ کیتا بس سر سجدے جی سبحان اللہ دوجی رکعت ہو گئی امام صاحب نے تیجی چوتھی پڑھا لی سلام پھیر لیا باقی سنتا پڑھ کے نمازی کرو کار چلے گئے خواجہ سلیمان توسیع رحمۃ اللہ علیہ صاحبزادہ والا شان آئے جناب سیال شریف حجرے دے اندر چلے گئے تھوڑی دیر تو بعد خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ نے سر انور اٹھایا نماز ادا فرمائی نماز ادا فرما کے بیٹھے نے پیر پٹھان کے صاحبزادے پیغام بھیجا کہ قمر الدین کو بلاؤ قمر الدین کو بلاؤ جی کرائے غریب نواز سائیں میں حاضر ہو گیا حکم فرماؤ فرمایا قمر الدین پہلے سجدے وچوں سر نہیں ہو چکیا سائیں میں کی کراں میں کیویں دساں میرا سر سجدے چوں کیویں اٹھدا حضور میں پہلا سجدہ کیتا میں مدینے شریف پہنچ گیا جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے کامل بلیاں دے دریوں تے آویکھ لدیوے اگلی گل جنابی علی اور جمع غفیر ہو گیا مریدین کٹھے ہو گئے تے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ جنابی علی خاموش تشریف فرمانے فرمایا میں مدینے شریف پہنچ گیا میں مدینے شریف پہنچ گیا نبی کریم علیہ السلام غسل فرما رہے نے آقا علیہ السلام نے میں نے بلایا فرمایا قمر الدین آجا قمر الدین آجا میریاں زلفاں وچ پانی پا میریاں زلفاں وچ میرے سر انور تے پانی روڑ میں سرکار دیاں زلفاں تے پانی گراوندا رہیا تھوڑی دیر گزری آقا علیہ السلام نے ایک ڈبہ بھر کے میرے سر وچ بھی پانی دا سڑ دتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرم نوازی ہو گئی گرامی قدر احباب ساریاں گلاں ہو گئیاں حضرت پیر پٹھان دے صاحبزادے فرماون لگے قمر الدین دی دلیل کیا ہائے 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 ایدا ثبوت کیا حضور تانوں فرمایا مینوں پتہ ہے میں جاننا میں جڑے سارے کھلوتے نے انہاں نوں سنایا انہاں نوں دلیل بھی دس آپ دا جڑا خادم ہے جنہیں کرامت بیان فرمائی آپ فرماندے نے حضرت خواجہ صاحب نے فرمایا جاؤ مٹی دا پیالہ لے کے آؤ مٹی دا پیالہ لے کے آئے خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ نے اپنی ٹوپی اتاری آپ رحمت اللہ علیہ نے اپنی زلفاں نوں تھلے کر کے نچوڑیا او دے وچوں پانی نکلیا پیالے دے اندر کافی پانی آ گیا حضرت خواجہ سلیمان توسیع رحمت اللہ علیہ دے شہزادے آکھدے نے اے قمر الدین اے او پانی ہے جڑا میرا دل نے تیرے سر وچ پایا ہے
اتنے کوئی دسے مرزے نو پلمبر نو سمجھ لے محمد علی مرزا پلمبر اور ڈنگر ڈاکٹر انجینئر نہیں انہوں کہنا چاہیے محمد علی پلمبر اور بدبخت چوہا ہے چوہا نوجوانوں چوہا ہے چوہے دا کام ہوتا ہے کھوڑے میں جی کھوڑ کھوڑ کرنا باہر نہیں نکلتا چوہا اے باہر نہیں نکل سکتا چوہا کئی جوان او مرزے دے جنابی بڑے گرویدہ دے بڑے جنابی انہوں لائق کر دینے جی مرزا صاحب نے کر دیتا ہے وہ کر دیتا میں آکھیا کملیاں مرزا یاندہ بابے کچھ نہیں کر سکتے میں آکھیا بابے سیدے جپے کے مدینے والے کل پہنچ جاتے رہے لیکن تو بابے نو منیا ہی نہیں تو تھی اپنے ابے نو ہی نہیں منیا او گرامی قدر احباب ایسے مرزے ایسے پلمبر نال بالکل دی گفتگو نہ سنیا کرو ایمان ضائع ہو جائے گا ایمان برباد ہو جائے گا او جنابی نکی جی اکیڈمی بنا کے اوتھے یوٹیوب تے جنابی ویڈیو اپلوڈ کردا رہندا ہے لوگاں دا ایمان خراب کردا ہے دوستان عزیز او بزرگ نے جنہ دا رب نے قرآن چ ذکر کیتا ہے نبی کریم علیہ السلام نے اپنے فرمان میں ذکر فرمایا ہے لیکن اللہ حضرت فرماتے ہیں آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے دیدائے کور کو آئے نظر کیا دیکھے اے انا ہے انا ایک ہوتا ہے اکھاں تو انا ایک ہوتا ہے عقل دا انا ایک ہوتا ہے دل دا انا یہ اکلوں بھی انا ہے یہ دل دا بھی انا ہے یہ ہے بالکل انا ہے بالکل بدبخت انسان ہے اس واسطے آج دا پیغام ہے دوستان عزیز نوجوان ساتھیوں نماز دی پابندی نماز تو بالکل نہیں کترانا اور جیڑا بندہ کہندا ہے نا لو جی گل میں ختم کر دیتی جیڑا بندہ کہندا ہے کہ جناب میں بڑا پریشان ہاں تویتاں دھاگیاں والیاں پیچھے بھجا پھردا ہے اجی ویکھو جی بندش ہو گئی کئی دکاندار ایک کر دینے کاروبار نہیں چلدا مینوں کہے بابے دسیا جی تیرا بنیا کسی نے کاروبار تیری دکان نہیں چلدی ایک جناب علی کسی نے کرتا ہے کچھ نہیں جی ہوندا جدوں تک اللہ نہ کرے اے عقیدہ بنا لو انہاں بدبختاں نے تے لڑائیاں کرا چھڑیاں خاندان وچ ایک بی بی چلی گئی بابے کول بابا جی میں دسو تویت ہونے آگئے تیری ناندر نہیں پائے دیں لو جی ادھر لڑائی پہ گئی اے تیری ساس نے پائے دیں اے انہیں پائے دیں اے بابیاں انہاں تے لڑائیاں کرائیاں نے جنابی گھراں وچ اس واسطے جڑا بندہ آندا ہے میرا کام نہیں چلدا جڑا بندہ آندا ہے پریشانیاں تے مشکلاں حل نہیں ہوندیاں آؤ اے وظیفہ آزما کے دیکھ لو میں نہیں آندا 5 سوری درود شریف پڑھو میں نہیں آندا یا وہاب پڑھو یا قہار پڑھو میں آنا پانچ نمازاں باقاعدگی دے نال ٹائم سر پڑھ لے خدا دی قسمیں اے فکر لا لے کہ نماز پڑھنی اللہ ساریاں تیریاں فکراں دور نہ کرے تے میرا گریبان پڑھنی آئے تجربہ کر کے دیکھ لے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے زمانہ اطہر دے اندر گرامی قدر احباب ایسی گل نہیں دوستان عزیز ایک بندہ ایک نوجوان بی بی نال عشق کر بیٹھا دل دے بیٹھا تے بی بی پارسا نیک سالے سی اس بی بی نے آکھیا کہ ٹھیک ہے بھئی نوجوان جو جوانی مستانی ہوتی ہے تے جنابی علی تے پھر منہ کڈن لگیا پھر آندا میں تارے بھی توڑ کے لیا دیاں گا تینوں تے بھی توڑ دیاں گا تے وہ بھی توڑ دیاں گا تے یہ نہیں پتا ہوندا اپنا ہی لگ ٹوٹا ہوندا مڑ کے پھر تو دوستانی عزیز ذرا توجہ کرے آجے نوجوان ساتھیو نوجوان دا دل آ گیا نوجوان بی بی تے او ساکھیا بی بی بس میں تیرے بنا نہیں رہ سکدا او ساکھیا ایک کام کر لے بھلیا ایک کام کر لے میں حاضر ہاں تیرے واسطے سن دے پے ہو بولو تو صحیح ایسا ویلکم تشریف لے گا ماشاءاللہ سبحان اللہ جی لو جی یہی ہوں ختم کروں تو تشریف لے کے آ رہے ذرا توجہ کرے آجے ٹائم اگے کافی ہو گیا بی بی نال عشق کر بیٹھے گرویدہ ہو گئے کہ حضرت جنابی علی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ آتا ہے ہاں جی دوستان عزیز بی بی نے یہ نہیں آکھیا کہ میں تیری ہر گل منا گی مینوں آئی فون لے دے بی بی نے یہ نہیں آکھیا کہ مینوں شاپنگ کرا دے فلانے مال چوں نہیں آج کل تے ہی سلسلہ چل رہا پیا لیکن گرامی قدر احباب اس بی بی نے آکھیا اللہ علیہ
40 نمازاں جماعت دے نال عید دی ابتدا دے اندر 40 نمازاں پڑھ کے 41ویں نماز آ جا میں ایتھے چوک چ تینوں ڈیگ دی ہوا گئی آؤ دوستانے عزیز جدو اس بندے نے جدو بندہ عشق انا ہوتا ہے عشق انا ہوتا ہے پیارا ہوتا ہے گنگا ہوتا ہے عشق نہیں کہے دی سندا عشق نہیں کسے دی سندا عشق جنانو حضرت پیر سید وانا شاہ صاحب رحمت اللہ فرماتے ہیں یہ دو بھی عشق نے ظاہری عشق باطنی عشق اے مجازی عشق حقیقی عشق کسی بندے نال عشق ہو جائے تاں بندہ پاگل ہو جاتا ہے تے جے ادھر عشق لگ جائے تے پھر بھی بندہ چلا ہو جاتا ہے اے عشق جنانو لگ جاندے سین سک جاندے وانگ کانیاں دے کچھ سک جاندے کچھ مک جاندے کچھ مر جاندے مارے کانیاں دے وارث شامیاں عشق دے قیدی نہیں چھٹ دے چھٹ جاندے جیل خانیاں عشق نے جنابی دی جان چھڑدا عشق تے جنابی اپنا کلا بھی سان چھڑ دے اپنا آپ بھی مروا چھڑ دے آؤ دوستانے عزیز اس بندے نے بی بی دے آکھے بندے نے بی بی دے آکھے 40 نمازاں حضرت خلیفہ دوم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے مگر پڑھی اے جنابی علی بی بی حسب مادہ 41ویں نماز پڑھنے واسطے جنابی علی اے پڑھ کے چوک والا آیا او بی بی کھلوتی انتظار وچ بی بی کولوں جنابی دی اکھ چرا کے اکھ جھکا کے گردن جھکا کے گزرن لگائے بی بی آندی وے جانا کدھر ہے وعدہ کیتا ہی آ جا ہن کر لے جو کرنا ہی اے بی بی آکھیاں کر لے جو کرنا ہی اے بندے دی زبان چوں نکلیا بی بی خیر نال کھلوتی رو سائیاں نے دل بدل چھڑیا خیر نال کھلوتی رو لیکن ایتھے دل نہیں بدلدا ایتھے 5 چھڈ کے 50 نمازاں 50 سال بھی پڑھ لیے نا پھر بھی مولوی صاحب دے گٹے نگے نہیں گئے مولوی صاحب لیٹ آئے نے یہ کردے کی نے ستے رہے نے جنابی علی 50 سال نمازاں پڑھ کے بھی پھر بھی احمد کی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ نے فرمایا کہ جناب اتوں توتے گٹے گوڑے وچ رہی پلیتی اتوں توتے گٹے گوڑے وچ رہی پلیتی غلام فریدہ جے دلوں نہیں نیتی تے کی لین جانا ہی مسیتی مسیتی کی لین جانا ہی حضرت امام غزالی رحمت اللہ علیہ آپ رحمت اللہ علیہ نماز پڑھا رہے نے تے آپ دے چھوٹے بھائی نے حضرت حامد رحمت اللہ علیہ آپ درمیان نماز اسلام پھیر کے گھر آ گئے امام غزالی رحمت اللہ علیہ گھر گئے اماں بھی وقت دی ولی ہے آپ رحمت اللہ فرمان لگے اماں یہ نا گل چنگی ہے نماز وچوں نماز توڑ کے ہی آ گیا ہے بڑی قابل غور بات نماز چھڈ کے آ گیا اس میرے پیچھے نماز پوری کوئی نہیں پڑھی تے حضرت احمد رحمت اللہ فرمان لگے اماں میں دے مگر کیویں نماز پڑھدا جدوں انہیں قیام کیتا سی بالکل ٹھیک سی رکوع کیتا ہے بالکل ٹھیک تے جدوں سجدے وچ گیا ہے یہ سوچی پے گیا موسم بڑا خراب ہے تے ڈیرے دے ڈنگر بننے نے انہاں دا کی بنے گا ایدی دے توجہ ڈنگراں سی تے میں دے پیچھے نماز کیویں پڑھا تے ماں بھی کمال دی ولیہ سی آپ نے فرمایا تو بھی تے ادھر ہی دھیان کیتا تو کیڑا اللہ ال دھیان کیتا ہن ساڈے دھیان اسی طرح ہی نے مولوی صاحب کھلوتے کیویں نے مولوی صاحب آئے کدوں نے مولوی صاحب نے جناب آج تک لکھے دا سوٹ پایا آج تک دیہڑی لگی ہوئے گی آج تک جناب میری مولوی پھٹ گئے نے اگوں گلاں کردے نے یہ جناب میری پکے نمازی کی گل ہے تانوں پتہ نہیں ہے گا ایتھے جناب علی بٹن لگا
تسی بٹن نہیں بند کر سکتے حالانکہ کول کھلوتا بند کرو جی اب صاحب بٹن بند کرو موٹر نہیں تھی چلا سکتے پانی بندے بندے تنگ سن ساری صورتیں حالے نے لیکن گرامی قدر حباب نماز پڑھنی ہے تو پھر دلوں پڑھنی ہے او نماز پڑھنی ہے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے چند ایک باتاں کیتیاں نماز کسے صورت سے معاف نہیں جائے گی کوئی آکھے میرا پیر بچا لے گا جھوٹ ہے میرا جھوٹ سے میں خدا دی قسم قرآن سر سے رکھ کے بھی قسم میں نو کعبے تے چڑھا کے بھی قسم کھوا لو خدا دی قسم شریعت محمدیہ ایسا کوئی نہیں جے کہ کوئی آکھے میرا پیر میں نو بخشوا لے گا اے میرے حضرت صاحب میں نو بخشوا لیں گے نہیں جی نہیں اے گل نہیں جے اللہ نے 700 تو زائد مرتبہ نماز دا حکم ارشاد فرمایا قرآن پاک دے اندر تے مطلب اے سخت حکم ہے ایک کسے صورت سے معاف نہیں کھلو کے نہیں پڑھ سکتا بہ کے پڑھ لے بہ کے نہیں پڑھ سکتا تے لیٹ کے پڑھ لے لیٹ کے نہیں پڑھ سکتا تے اشاریاں نال پڑھ لے اشاریاں نال نہیں پڑھ سکتا تے پھر کتے جا کے جنابی نہیں ذہنی موف ہو گیا پھر شریعت قلم کتے ٹھک دیے جا کے یہ کسے صورت سے معاف نہیں جے نہ غوثاں قطباں نو معاف ہے نہ جنابی نہیں شہیداں نو معاف ہے اے جے معاف ہوندی نا تے کربلا چ میرے امام حسین نو معاف ہو جاندی اے نکا جی علی اصغر سامنے رکھ کے بھی میرے امام نے جدوں نہیں چھڈی نواسہ رسول نے نہیں چھڈی غوث جلیل نے جنہاں دی 11ویں کھانے آپ پکاونے ہاں غوث پاک نے نہیں چھڈی پھر تو تے میں کون نیا جڑا کھان گے پڑھ لیں گے معاف ہو جائے گی انج نہیں جے ایڈا نیر نہیں دے پیا دوستاں نے دی گل اودی بننی ہے جنہیں رب دی بننی او دے مصطفیٰ دی بننی اللہ پاک جل مجدہ الکریم سانو سارے نو نماز پنجگانہ دی پابندی نصیب فرمائے وما علینا الا البلاغ صلاۃ و سلام دے دو